چند منٹ دی حاضری۔ سارے عزیزاں نوں گزارش ہے کہ تھوڑی جیہی خاموشی، اپنی اپنی جگہ تے تشریف رکھو۔ بالکل نواں نروآ وی نہیں تے پوئیوں جگر پرون وی نہیں۔ جناب محترم عثمان طاہر جپا صاحب، جناب فیصل حیات جپا صاحب، بالکل نواں نروآ وی نہیں تے پوئیوں جگر پرون وی نہیں۔ عمراں دے جگراتے کٹے، اکھیاں تے ابھرون وی نہیں۔ اور عاقب جد وی کہیں دے گھر نوں لوٹی پمدی ویہدا ہاں، اپنا دکھ تاں انج لگدا اے آٹے دے وچ لون وی نہیں۔ بہت شکریہ۔ ہک ثقافت دے حوالے نال چونکہ پروگرام ہے، ہک چھوٹی جیہی نظم جی۔ توجہ تساں کرنی ہے۔ دوہڑا تے قطعہ تاں ہوندا ہے نا، سدھا تالو چ لگدا ہے، او تسی اس تے بولدے ہو، لیکن نظم نال تھوڑا جیہا سفر کرنا پوندا ہے۔ چونکہ اج موقع ملیا ہے جپا صاحب نوں سناون دا، تے تیزی تیزی نال ہک نظم سنائیندا پیاں۔ نظم دا عنوان ہے اسی واسی ساندل بار دے۔ بسم اللہ۔ پروفیسر فیصل حیات صاحب، تھوڑا جیہا باہر تے توجہ کریا ہے، جلدی جلدی مکائیساں کہ اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ لوک ویراگ۔ توجہ کرنی ہے جی۔ اسی واسی ساندل بار دے، ساڈا ورثہ لوک ویراگ۔ اسی بولی باہو دی بولدے، سانوں پیر فرید دی جاگ۔ اور اسی سچے قول قرار دے، ساڈی ستھری صاف دلیل۔ ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل۔ ساڈا کہیں نہیں جھیڑا جھیڑیا، اسی اپنے آپ وکیل۔ اور اساں راتاں کٹیاں جاگ کے، سانوں روندیاں ہو گئے سال۔ ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بجھدا مال۔ ساڈے اج وی کچے کوٹھڑے، ساڈا راہ تے بجھدا مال۔ تے جپا صاحب، اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان۔ اجے پی کے کنگوں گھاٹیاں، ساڈے ستے پئے پردھان۔ اجے چھوت چھپتن کھیڈدے، ساڈے گبھرو شیر جوان۔ پر میرا ایمان ہے، اور اک شعر خصوصاً تہاڈی نذر کریندا پیاں کہ اساں روگ پرایا پالیا، اساں روگ پرایا پالیا، ساڈی کہیں نہیں جاتی نیک۔ او سانوں اس وی سدیا جانگلی، اساں جس نوں دتی ٹیک۔ سانوں اس وی سدیا جانگلی، اساں جس نوں دتی ٹیک۔ اور میرا ایمان ہے کہ جداں جٹکی وسوں جاگسی، جداں جٹکی وسوں جاگسی، ساڈی جگ تے ویکھی ٹھاٹھ، ساڈے ویری کمسن خوف توں، انج بدلے لیسن راٹھ، جیویں مار مراد دلیل دے لیا احمد خان the very. جیویں مار مراد دلیل دے لیا احمد خان the very, انج وجیا جٹ انگریز نوں، نسو چاون دتا پیر۔ اور توجہ کرنی ہے کہ اساں کالا پانی بھوگیا، اساں کالا پانی بھوگیا، نہیں مڑ وی منی ہار۔ اسی پرمی اپنے دیس دے، سانوں رہتل نال پیار۔ اساں سک دا ڈیوا بالیا، اساں ویکھے سکھ دے خواب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔ ساڈی عاقب جھوک رنگیلڑی، شالا وسے دیس پنجاب۔ تے ہن دو ترے دوہڑے، بلکہ میں سب توں پہلے مہر عثمان طاہر جپا صاحب دے پسندیدہ شاعر مہر الطاف بھروانے دا اک دوہڑا جپا صاحب دی نذر کرینا۔ انہاں دی گل مک لے، او وی ضروری ہوسی، تے ایاں سمجھو بھئی انہاں دی ترجمانی ہے۔ دوہڑا مہر الطاف بھروانا صاحب دا، اور میں سٹیج تے کھلو کے ایہہ اعتراف کرینا اور ایہہ حقیقت ہے کہ الطاف بھروانا ہک شاعر دا ناں نہیں، ہک زمانے دا ناں ہے۔ اور جیویں ابرار صاحب دی گل کریندے پئین، ساڈے استاد شاعراں جیہڑی پاؤنڈ لے کے بندے 2-2 گھنٹیاں چ گل سمجھائیندے نا، انہاں شاعراں ہک ہک مصرعے سمجھا چھوڑی ہے۔ مہر الطاف بھروانے صاحب دا دوہڑا تہاڈی نذر کہ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ ساڈی قدر الطاف جہان توں پچھ، تیرے شہر دے وچ گمنام آئیں۔ اسیں ملک دے خاص پراہنے ہائیں، تیرے واسطے بے شک عام آئیں۔ تے دل باغی دی مجبوری ہوئی، دل باغی دی مجبوری ہوئی، آ ویندے کرن سلام آئیں۔ نہیں تاں یار انا دے معاملے وچ اسیں آپ بڑے بدنام آئیں۔ بہت شکریہ، بہت مہربانی۔ تے ہک دو دوہڑے اپنے، کیونکہ دوہڑا صنف نال خاص طور تے بڑا پیار ہے جی ساڈے مہمان نوں وی تے ساڈے محسن جناب مہر فیصل حیات جپا صاحب دوہڑے تے بڑا کم کر رہے نیں۔ میرا بڑا پرانا دوہڑا کہ کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جٹاوے۔ کوئی دور آہی پوری پوری رات خدا دی میری سک دی پیگھ جٹاوے۔ او میرے سر تے جدن جٹاندے ہن بختاں دے بوٹے ساوے۔ اوداں ہوندا کی آہی کہ میرے سر تلوں ہول توں بانہہ ناہی کڈھدا، اللہ وت او دور وکھاوے۔ جو چڑیاں نوں آکھنا نہ بولو، میرا عاقب جاگ نہ جاوے۔ سدا سلامت رہو جی۔ بسم اللہ۔ ہک دوہڑا ہور تے ہک نظم دا حکم ہے جی، اتنے تک او ترتیب ہی لگ جاسی جی۔ چلو، اوہ سنا دینا جی، ہک دوہڑا ہور کہ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ جیندے وسدے رہو۔ تیرے ہتھ نوں جدن دا ہتھ لایا ہے، دوہری پیار دی چس ہو گئی ہے۔ اوئے کڑی پتل دی ودھ گئی ہے سونے توں، تیرے نال جو مس ہو گئی ہے۔ تے اسی عاقب حسن شناس ہاسے، تائیں جند بے وس ہو گئی ہے۔ او سوہنے بہوں بہوں ویکھن دنیا تے، تیتھے آن کے بس ہو گئی ہے۔ جی بہت شکریہ۔ آخر تے ایک نظم دا حکم ہے، تیزی نال جناب پورا کر دیواں۔ میری مشہور زمانہ نظم جدی پشتی نوکر۔ بہوں سارے عزیزاں دی تے بہوں سارے بھراواں دا حکم آہی۔ توجہ ضروری ہے جی۔ اے گیلری والے بھرا مختار خان، ثقلین شعیب پاتوانا صاحب، تھوڑی جی توجہ ہونی چاہیدی ہے۔ نظم تہاڈی سنی سنائی، ایک میرے دل دا درد ہے جیہڑا میں پیش کریندا پیاں کہ میں آکھیا اپنے چودھری نوں، قبلہ توجہ، میں آکھیا اپنے چودھری نوں، سائیں سنیا اے نال دی وستی اچ سرکاری مکتب کھلا اے، جتھے پڑھدن بال غریباں دے، جتھے مفت کتاباں ڈھیندیاں ہن، کائی فیس پڑھائی دی نہیں لگدی۔ میں سنیا اے علم خزانہ اے، اے علم چانن اکھیاں دا، ست پیڑھیاں میریاں ہڈیاں ہن سرکار دی تابعداری وچ، ایہو منگنا اجر غلامی دا۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے، میں اپنا پتر پڑھاونا اے۔ توجہ کرنی اے، بہت شکریہ۔ اگوں دڑک کے چودھری آہدا اے، اگوں دڑک کے چودھری آہدا اے، ہا کجھ سوچ سمجھ کے بولیا کر، تیرا پتر سکولے جاسی تاں اینوں ویکھ کے پنڈ دیاں لوکاں نوں ریس آمسی بال پڑھاون دی۔ جے رسم پڑھائی دی چل پئی تاں، جیہڑا اونوں ڈر آہی، جے رسم پڑھائی دی چل پئی تاں میرے بخت دا سورج ڈھل جاسی، میرے مال دے پٹھے کائیں کرنن؟ بہت شکریہ۔ میرے مال دے پٹھے کائیں کرنن؟ او میرے کون نویسی کتیاں نوں، مینوں حقہ کون بھکا دیسی؟ میرے بال شکار توں وٹسن تاں لڑ کون مریسی گڈی تے؟ اوہدے سن کے بول حقارت دے، چپ کر کے گھر نوں رلک پیوم۔ رہیا وسدا ساون اکھیاں دا، ساری رات سوچیندیاں گزر گئی۔ میرا پتر اے نازک پھلاں توں، نہیں اگ رکھ سکدا ڈپھے تے، نہیں گرم ہویزہ چا سکدا۔ ایہا سوچ سوچیندیاں اکھ لگ گئی۔ ہک ویکھیا منظر خواب دے وچ، میرے پتر دی کنڈ تے بستہ اے۔ بہت شکریہ۔ میرے پتر دی کنڈ تے بستہ اے، اوہدے ہتھ چ ہار اے پھلاں دا، اتاں اڈیاں چا کے گل میرے اوہ ہار پواونا چاہندا اے۔ اجے اکھ دا خواب ادھورا ہا، اجے اکھ دا خواب ادھورا ہا، ادوں گھر دا کنڈا کھڑک پیا۔ میں پچھیا، کون اے؟ کی آہنا اے؟ اگوں بولیا منشی چودھری دا، تینوں چودھری صاحب سدیندے ہن۔ میں آکھیا، آکھیں چودھری نوں مینوں نافرمانی معاف کرے، میرے پیریں لج دیاں بیڑیاں ہن، میرے عاقب ہتھ مفلوج تاں نہیں، میں اجلہ ڈھڈ چوں ڈھو لئی اے، میں کہیں دی نوکری نہیں کرنی، سر دیساں ہیٹھ تگاری دے، ہاں دیساں چیر پہاڑاں دا، رخ دیساں موڑ سمندراں دا۔ او ونج آکھیں اپنے چودھری نوں، سکھے اٹکل آپ بھکھاون دی، یا حقہ پیونا چھڈ دیوے۔ صدیاں دیاں انھیاں اکھیاں وچ میں علم دا سرمہ پاونا اے۔ میں اجلہ ڈھڈ چوں ڈھو لئی اے، میں اپنا پتر پڑھاونا اے۔ تے آخری قطعہ اسے حوالے نال، چونکہ اک تعلیمی ادارے چ، بڑے پرانے تعلیمی ادارے چ کھلوتاں، جپا صاحب، خصوصاً تہاڈی نذر کہ چنڈاں دے وچ ڈاور ان گئے۔ اس نظم توں بعد ایہدا میں حاصل لکھیا اے کہ چنڈاں دے وچ ڈاور ان گئے، جتنے جالے گندا اے۔ رات خدا دی ہجراں کٹھا چھت دے بالے گندا اے۔ اوئے خوش ہونا جو پتر میرے نوں گنتی گننی آ گئی اے۔ خوش ہونا جو پتر میرے نوں گنتی گننی آ گئی اے۔ روز نماشیں بہہ کے میرے ہتھ دے چھالے گندا اے۔ بہت شکریہ۔